الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة معراج المؤمنين صدق الله المولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله معزز سامعین حاضرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بالک الملک دا کرم ہے، اللہ تبارک و تعالیٰ نے سانو سارے ہر جمعے دی طرح آج پھر بیٹھ کے اپنی یاد دا موقع عطا فرمایا۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اوپر ہزاراں کروڑاں ارباں درود و سلام آپ دے توفیل محفلاں اے مجلساں سانو اللہ تعالیٰ نے عطا فرمائیاں۔ حضور دے صدقے دوستو عزیز ساتھیو، ہر جمعے دی طرح میں جو بیان کر رہا اپنا بیان نماز دے بارے کچھ نماز دی فضیلت شان رکعتاں فرائض انہاں دے بارے سمجھا رہا۔ پچھلا جمعہ میں عرض کر رہا سا کہ نماز اندر 7 فرض ہوندے ہیں، بڑی تفصیل دے نال انہاں دے بارے سمجھایا ہے۔ امید ہے انشاءاللہ کافی آسان گفتگو ہوندی دی سمجھ آ گئی ہوئے گی۔ آج میرا موضوع ہے کہ 5 نمازاں دے وچ 17 فرض کیوں ہوئے، اس دی خاص اہمیت کیوں سی، اللہ تعالیٰ دیاں حکمتاں اس دے راز وہ انسان نہیں سمجھ سکتا، وہ خود ہی جاندہ ہے، لیکن ظاہری ایک علم ہوندہ ہے، ایک بات ہوندی، گفتگو ہوندی، تو اس واسطے سمجھائی جاندی ہے کہ اسی سن کے اپنے عقیدے اور اپنے ایمان میں درست کریے اور ساڑھے دل دے اندر اللہ اور اس دے محبوب دی سچی اور پکی محبت پیدا ہو جائے۔ اس دنیا دے اندر اسی آئے ہیں اللہ دی رضا دی خاطر، اللہ دی حقیقت نو پچھاننے واسطے آئے ہیں۔ اللہ تعالیٰ نے انسان نو پیدا فرمایا اور اپنی حقیقت دی پہچان واسطے پیدا فرمایا اور زندگی دے مراحل بنائے، احکام اور شریعت دے ارکان بنائے کہ انہاں دے اتے تسی عمل کر کے انہاں حکمتاں نو سمجھو گے تو سمجھنے تو بعد تھانو میرا قرب نصیب ہوئے گا۔ بہت خوش قسمت لوگ ہیں اس دنیا دے اندر جنہاں نو اللہ تعالیٰ دا قرب، اس دی محبت، رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی سچی غلامی جنہاں نو نصیب ہوندی ہے۔ دوستان محترم 17 فرض ہیں 5 نمازاں دے اندر۔
دو فرض فجر دی نماز یہ اہم فرائض ہیں جنہاں تو بغیر نماز مکمل نہیں ہوتی. باقی سنت واجبات اور نوافل وغیرہ جتنے آدمی پڑھے ہو مخصوص اس تو زائد بھی پڑھ سکتا ہے. 4 زور دے فرض ہیں, 4 عصر دے فرض ہیں, یہ ہو گئے 10. 3 مغرب دے پڑھو تو 13 ہو جاندے. 4 عشاء دے 17 فرض ہیں. نماز نو جڑا لقب ملا ہے, نماز دی جڑی شان ہے, حضور نے ارشاد فرمایا وہ معراج المومنین ہے. فرمایا مومن دی معراج ہے نماز. نماز دا لقب معراج المومنین اس واسطے کہ معراج شریف دے موقع دے اوپر حضور تشریف لے کے تے نماز فرض ہوئی. ہن پہلے فرائض دے بارے میں دسدا رہا. 4 فرض کس نے پڑھے, 2 کس نے پڑھے, وہ اکثر انبیاء اکرام. تو اللہ تبارک و تعالیٰ نے جتنا بھی ساڈے واسطے شریعت دے ارکان بنائے یہ سب نبیاں دیاں اداواں. اللہ تعالیٰ نو اپنے نبیاں دیاں جڑیاں اداواں پسند آئیاں وہ ساڈے واسطے کوئی فرض بن گئے, کوئی نفل, کوئی سنت, کوئی نوافل بن گئے. حج کرنا رکن عظیم جتنے بھی حج دے ارکان ہیں کہ یہ سب حضرت ابراہیم علیہ السلام دی سنت اور اداواں. جناب ابراہیم علیہ السلام نے قربانی دیتی, حج وچ قربانی فرض ہوگی, کنکر مارے شیطان نو. پھر آدم علیہ السلام نے زیارت طواف, مزدلفہ دے اندر قیام. یہ جتنیاں اداواں آدم اور حضرت ابراہیم علیہ السلام اور رسول پاک صلی اللہ علیہ وسلم دیاں اداواں سارے, اس نو حج کیا گیا. حج کوئی اس چیز کا بہت بڑا نام نہیں کہ اتنے جا کے ہزار نفل پڑھنے ضروری ہو گئے, نہیں. جس طرح اللہ دے محبوب بندیاں نے قیام فرمایا, جو انہوں نے اداواں کیتیاں, جس جگہ اٹھہرے زیارت طواف کیتا, قربانی, اسی طرح تسی کردے جاؤ تھوڑا حج ہو جائے. اور نماز اندر 17 فرض کیوں بنے کہ جس وقت حضور پاک معراج اوپر تشریف لے گئے تو آپ 17 مقامات دی سیر کرائے گی. 7 آسمان, یہ سنیا نا تسی 7 آسمان, 7 آسمانہ دی آپ کو سیر کرائے گی. اور 8 جنت 8 باشتاں سن جنہ دا ملاحظہ فرمایا آپ نے سیر فرمائی. 7 اور 8 15 ہو گئے, 15 مقام. اور 2 عرش اور کرسی. عرش اور کرسی آپ نو ملاحظہ فرمایا سیر کرائے گی. اللہ تعالیٰ نے اس پیاری سیر نو اپنے کلام پاک دے اندر فرمایا سبحان اللذی اسرا بعبدہ. یہ 17 مقامات جڑے معراج دے اوپر, معراج دے موقع دے ہوتے, آسمانہ دے ہوتے, ان 17 مقامات دی سیر ہوئی. اللہ تعالیٰ نو اے حضور دی سیر پسند اتنی آئی کہ او اداواں نو قائم رکھنے واسطے 17 فرض امت واسطے مقرر فرما رہے کہ جو امتی اے 17 فرض ادا کرتا رہے گا, نماز پڑھتا رہے گا, جس طرح رسول پاک صلی اللہ علیہ وسلم معراج پر اپنے جسم مبارک نال گئے, امتی جسم نال نہیں جایا لگے گا لیکن نماز دے اندر کھڑا ہوئے گا تو یہ 17 مقامات انہوں سیر نصیب ہوندی ہوگی. اسی تے نماز پڑھدا سانوں نماز دا مقصد ہی نہیں پتہ. نماز معراج المومنین ہے. نماز جس وہ بندہ پڑھ رہا ہوئے وہ سمجھے کہ 17 انہاں مقامات دی منو سیر ہو رہی. اور جس طرح حضور معراج شریف پر گئے, اللہ تعالیٰ دے سامنے بیٹھ کے ہم کلام ہوئے, اس طرح نمازی جو نماز کھڑا ہوندہ ہے اللہ تعالیٰ دے سامنے ہوندہ ہے. بندہ رب نو دیکھ رہا ہوندہ, رب بندے نو دیکھ رہا ہوندہ, لیکن سارے لوگ اس مقام و مرتبے اس منزل اتے نہیں پہنچتے کہ اللہ نو دیکھ سکن, لیکن اللہ دیکھ رہا ہوندہ. حضور نے فرمایا رب دیکھ رہا ہوندہ,
جناب علی فرماندے میں اس وقت تک سجدہ نہیں کردا جس وقت تک میں اللہ نو دیکھ نہ رہا ہوں۔ اے حضرت علی دا مقام ہے۔ اسی طرح اللہ دے ولی، اللہ دے دوست، اللہ دے نبیاں نو روحانی معراج نصیب ہوئی، معراج اوپر گئے ہو، روحانی طور دیتے بظاہر جسم انہاں دے زمین اتے ہوندے سن لیکن انہاں دی پرواز عرش الہی تک ہوندی سی۔ تو جڑا بندہ مومن سچے دل دے نال نماز پڑھ دے اس نو معراج اس 17 مقامات دی اللہ پاک دی طرف ملائکہ سیر کرا رہے ہوندے۔ اس دا بیان اگے پھر عرض کران گے۔ سیر ہو رہی ہوندی کسی جگہ سبحانک اللہم و بحمدک پڑھ دے، کسی جگہ پڑھ رہا ہوندا الحمدللہ رب العالمین، کسی جگہ اللہ دا دیدار ہو رہا ہوندا پڑھ رہا ہے قل هو اللہ احد، کسی وقت رب دا دیدار کر کے بندہ چک رہا ہوندا سبحان ربی العظیم، سبحان ربی الاعلی، کسی السلام علیکم ورحمت اللہ۔ تو معراج دے اتے 17 مقامات جس طرح حضور نو دکھائے گئے، اسی طرح 17 مقامات دی بندہ نماز اندر او سحر او اللہ تعالیٰ دے قرب پہنچ گئے، او نظارے او دیدار اور او منزلہ طے کر رہے ہوندے۔ اسی تے نماز پڑھ دیاں جس طرح بچپن مولویاں نے سانو سکھا دیتی نماز قاعدہ، اس تو اگے کچھ سمجھے ہی نہیں نہ کچھ۔ ایک کس طرح سمجھ آندی کسی ولی کامل دی صحبت جاؤ، مرشد دی صحبت جاؤ، پھر ہی پتہ لگتا ہے۔ جس بندے نو نماز دے اندر معراج حاصل ہو رہی ہوئے مرشد دے صدقے، تائیں تو میاں صاحب فرمایا صحبت مجلس پیر میرے تھی بہتر نفل نمازوں۔ حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ فرماندے اللہ دے ولیاں نو جس وقت اللہ دا نظارہ ہے انہاں اظہار فرمایا، اس واسطے فرمایا کہ لوگوں سمجھو اس ساڑھے دین اسلام ساڑھے حضور دی شان کے ہے، وہ ایک پریکٹیکل دیکھ کے وہ بیان کر دے سن۔ دیکھو ایک تجربہ ہوندہ ہے، ایک کوئی فارمولہ ہوندہ ہے، جب تک ٹیچر نہ جاندے ہو دوسرے نو کس طرح سمجھائے گا، اس مراحل تو گزرے ہوندہ دوسرے نو سمجھا رہے ہوندہ۔ اللہ دے ولی انہاں مراحل تو گزر کے انہاں مخلوق خدا دی رہنمائی فرمائی۔ یا با یزید بستامی نماز پڑھ دیاں عرش الہی تک پہنچ گئے، نماز دی حالت دیکھیا عرش الہی، رب تعالیٰ دا دیدار نہیں ہوا۔ پوچھا عرش کلو اے عرش اللہ تعالیٰ کتھے ہے؟ سانو اللہ دا نشان عرش تے دسیا گیا، الرحمن علی العرش استویٰ۔ اللہ فرماندہ ہے کہ رحمان دا نشان عرش اوپر ہے۔ عرش بولیا، عرش کہنے لگا اے با یزید بستامی تھانو نشان میرا دسیا گیا الرحمن علی العرش استویٰ کہ اللہ دا نشان عرش ہوتے ہے، تو میں نو عرش نو کیا گیا کہ میرا نشان مومنین دے قلب دے اندر ہے۔ عرش کہنے لگا کہ میں نو جرا نشان دسیا گیا کہ میں اپنے مومن بندیاں دے اندر انہاں دے قلب وچاں، قلوب المومنین عرش اللہ تعالی، مومن دا جرا قلب ہے وہ عرش ہے اللہ تعالیٰ دا۔ ہونا ہے مومن دا قلب با یزید بستامی کس طرح بندہ نماز ادا کر رہا ہوتا ہے۔ تو 17 فرض نماز اندر کیوں ہے کہ حضور نے 17 مقام بھی سیر فرمائی۔ اسی چھے حکمت ایک نکتہ ہے، پھر ہر نماز 7 فرض ہیں جنہاں دی وضاحت پچھلے جمعے میں کر چکا۔ 17 فرض بڑے اور ہر نماز اندر 7 اور 17 24 ہو جاندے۔ فرمایا 17 فرض اور 7 ملاؤ 24 ہوندے۔ 24 کے چیز ہے؟ دن رات 24 گھنٹے ہیں۔ جیڑا شخص 24 فرائض ادا کرے گا دن رات 24 گھنٹے جو جہاں غلطیاں خطاواں ہونگیاں اللہ تعالیٰ معاف فرماتا ہے۔ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر،
بے شک نماز بے جابا گفتگو اور بے حیائی دے کما تو روک دی ہے، ناشائستہ حرکتاں تو روک دی۔ 17 فرض اور ہر نماز اندر 7 فرض ہیں۔ 7 فرض یاد ہیں، پچھلی بار عرض کیتے تکبیر تحریمہ جڑا ہاتھ ہوتے، قیام کرنا، قرات، رکوع، سجدہ اور آخری قاعدہ التحیات، سلام شریف پھیرنا ہے، 7 فرض ہیں۔ 17 فرض اندر 7 فرض ایسے ہیں کہ انہاں چوں کوئی فرض رہ جائے تو نماز نہیں ہوندی۔ انہاں دا آپس اتنا تعلق قائم ہے، اتنا اتفاق و اتحاد ہے کہ اگر کوئی فرض رہ جائے نماز نہیں۔ 17 اور 7 ملاؤ ہو جاندے 24۔ اللہ تعالیٰ نے دن رات 24 گھنٹے بنائے، انہاں 24 گھنٹیاں دے رب دا شکر ادا کرنے سے اور اپنی خطاواں اور غلطیاں دی معافی سے 24 فرض جڑا بندہ ادا کردا اللہ اس کو ہر قسم کی معافیاں عطا فرمائے۔ اس واسطے 17 فرض اور 7 فرض 24 انہاں نوں ذہن وچ رکھو، یاد رکھو۔ جو اے پڑھ دے اللہ اس کو معراج بھی عطا فرماندا ہے، روحانی اپنا دیدار بھی عطا فرماندا ہے۔ کہندے نماز خضوع و خشوع دے نال پڑھو۔ خضوع و خشوع کیا ہوندا کہ اس وقت بندہ تمام دل چوں غیر خیالات نکال کے صرف اس کا خیال اللہ دی طرف ہو جائے، اللہ دی طرف خیال۔ خضوع و خشوع اس میں کیا جانا ہے کہ سب خیالات دور ہو جاتے اور صرف اللہ تعالیٰ دی طرف خیال ہو۔ رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ کسی دے دروازے اگوں کوئی نہر جاری ہوئے پانی دی، 5 مرتبہ اس غسل کوئی کرے، وہ دے بدن تے کوئی میل رہ سکتی ہے؟ بدن پاک صاف ہو جائے گا۔ 5 دفعہ نہائے بدن پاک ہوئے تو فرمایا اے مثال ہے 5 نمازاں دی۔ 5 نمازاں تے ہر نماز کتنے فرض ہوندے ہیں؟ 7 تے 5 کتنے؟ 12۔ حضور نے ارشاد فرمایا یہ نکتہ حکمت کہ 5 نمازاں جڑا 5 دفعہ غسل کرے گا او دے بدن تے میل نہیں رہے گی، جڑا 5 نمازاں پڑھے گا او دے جسم تے کوئی گناہ دے نشان نہیں رہن گے۔ تو 5 نمازاں 7 فرض ہو گئے، 7 تے 5 12 بن گئے۔ 12 کے ہے؟ سال دے 12 مہینے ہیں۔ جیڑا شخص ہر روز 12 فرض ادا کرتا ہے، 5 نمازاں 7 فرض، 5 دفعہ جڑا نہر وچ غسل کرے میل نہیں رہندی، جڑا 5 نمازاں روز پورا سال 12 مہینے او دے جسم دے کوئی میل دا نشان، کوئی خطرے دی نشانی نہیں رہندی، او گناہ تو انج صاف ہوندا ہے جس طرح نہر دے وچ بندہ 5 دفعہ۔ یاد آئی؟ 5 نمازاں 7 فرض، اے بن کے 12۔ اللہ نے 12 سال دے مہینے بنا دیتے اور 12 مہینے دے ساڈی نجات اور بخشش واسطے اے 12 فرض جڑے نے بندیاں ہوتے مقرر کر دیتے۔ نماز دیاں حکمتاں سمجھیاں، جڑا روز پڑھدا رہے 12 فرض، 5 نمازاں 7 فرض، پورا سال ہو جڑا ہے وہ امن وچ رہندا ہے۔ آج تک 1 سال وچ کردا ہے بندہ حاجی صاحب بڑا پیسہ خرچ کے آ کے کوئی خرابی ہوئے تو آج پھڑ گئے تو گھر دے وچ نہر وگدی پئی، گھر وچ نہ بندہ غسل کرے 5 ٹائم۔ رسول پاک فرمایا گھر دے کے نہر وگدی پئی، 5 ٹائم نہ ہو تو میل نہیں رہندی۔ گھر دے وچ مسجد ہے، اگر گھر وچ مسجد نہیں دور ہے تو اللہ نے ساری زمین نو مسجد بنا دیتا ہے۔ جتھے مسلح ڈاؤ نماز ہوندی ہے یا نہیں ہوندی، ایسے سفر بھی نہیں کرنا پیندا، ساری زمین ہی امت واسطے پاک فرما دیتی گئی۔ اے نہیں کہ لیٹرین دے اندر پخانے دی جگہ یا جتھے جانور گوبر پہ اتھے جا کھڑا ہوئے، نہیں، وہ تو ایک مخصوص جگہ ہوندی ہے گھر دے اندر۔ اسی دیہڑی 2-3 دفعہ چلا جاندہ تو نماز واسطے نہیں جا سکتا بندہ۔ باتھ روم میں کتنی دفعہ جاندہ ہے بندہ؟ بیمار مریض ہوئے تو 10 دفعہ جاسی۔ آئی سمجھ؟
ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਬਾਥਰੂਮ ਹੀ 10 ਦਫਾ ਬੰਦਾ ਚੱਕਰ ਲਾਏ ਤੇ 5 ਦਫਾ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਜ਼ਮੀਨ ਨਮਾਜ਼ ਵਾਲੀ ਬਣੀ ਹੋਏ ਤੇ ਉੱਥੇ ਨਮਾਜ਼ ਤੇ ਖੜਾ ਹੁੰਦਿਆਂ ਕਿ ਤਕਲੀਫ ਹੁੰਦੀ। ਹੁਣ 7 ਤੇ 5 12 12 ਕੀ ਚੀਜ਼ ਹੈ। ਇੱਕ ਹੋਰ हिकमत 12 रबीउल अव्वल शरीफ भी है। रसूल पाक दी ज़ात पाक दी वलादत पाक असी 12 रबीउल अव्वल शरीफ 12वीं वाला आ गया। 12 रबीउल अव्वल शरीफ वाला आ गया ते नाल 12 फर्ज भी ले आया। इस वास्ते ये 12 रबीउल अव्वल शरीफ वाली ज़ात पाक जैसा मेराज शरीफ पर गए तो अल्लाह ने आमने सामने बैठ के नमाजा 5 अता फरमा दी। लम्मा वो लहदा एक पूरा वाक़िया है हज़ूर दा जाना आना वो पीछे अर्ज कर चुका हूँ। तो फरमाया कि जेड़ा शख्स जोर दी नमाज पढ़दा है वो सुबह तू लैके ना फजर तो बाद जोर तक जड़ी अग जलांदा ना बंदा गुनाहां दी जां जोर दी नमाज पढ़दा है वो अग जड़ी है बुझा दी जावे। जरा असर पढ़दा है जोर तू लैके जड़ी असर तक अग जलाई जाती है। हजूर ने फरमाया हदीस वो अग असर दी नमाज पढ़दा है बुझा दी जाती। जरा असर तू मगरब तक मगरब पढ़दा है जरा असर तो मगरब तक अग जलांदा है मगरब पढ़दा गुल हो जाती बंद हो जाती। जरा मगरब तो बाद इशा पढ़दा है मगरब और इशा के दरम्यान जी गुनाहां दी अग बंदा जलांदा है। जब नमाज इशा पढ़दा है तो वो अग बुझा दी जाती। इशा पढ़ के सो जाता तो सुबह तक फिर कोई खतरा नहीं। हजूर ने इरशाद फरमाया। हुण देखना यह है कि 24 घंटे नमाज़ां भी पढ़ियां ये हुण अहम नुकता ज़हन नशीन 12 महीने विच भी पढ़ियां पाक साफ नहर विच भी होया सब फिर अग केड़ी आ गई। हजूर ने फरमाया अग सुबह की नमाज पढ़ के जैसा बंदा जाता है अपनी दुकान कारोबार जोर तक कितने झूठ बोलता है नाल झूठ बोलता है या नहीं बोलता। चंगे चंगे नमाजी लगे होंदे प्रॉपर्टी डीलरी विच इतने झूठ बोलते ना सौदेबाजी विच तजारत ये अग बल रही होंदी है। सुबह तू लैके जोर तक बंदियां नूं खौफजदा कर सन लुटने वास्ते खाने पीने से झूठ दसो लोग बोलते हैं या नहीं बोलते। हुण 12 महीने 24 घंटे च बंदा पाक भी होए फिर रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जोर तू लैके असर तक अग जलाई नमाजी ने। जोर तू लैके असर तक नमाजी असर तू मगरब तक जोर तू असर तक नमाजी ने आग जला दी। जोर पढ़दा है पक्का नमाजी है। रसूल पाक फरमांदे नमाज दे तफैल ओदी आग बुझ जाती। कोई काम तोल रहा कोई मिलावट कर रहा कोई झूठ बोल रहा कोई फ्रॉड कर रहा तो है वो नमाजी है पक्का। पता लगा नमाजा पढ़ने नाल भी बख्शिश नहीं होनी आज करने नाल भी बख्शिश नहीं होनी। वो मक्के मदीने गया गल मुकदी नहीं जे दिलों ना मका दईए दिलों मकाइए ना तो गल मुकदी नहीं। तो जिस हजूर ने फरमाया फजर तू लैके जोर तक अग जलाई अग के चीज़ होंदी उसी बंदा जल जाता हर चीज़ जल जाती फायदेमंद भी होंदी है कुछ पकांदी भी है लेकिन ज़रूरत तो ज़्यादा हो तो फिर खान पीन भी जला देंदी बेकार हो जाता हर चीज़। तो जरा ज़रूरत तो ज़्यादा अपने मामलात दे विच वो जड़े मामलात उस दिते गए जो मिकदार है उस तो बढ़दा है तो अग उस से नुकसान दे होंदी है। सुबह तू लैके जोर तक हुण इत्थे बहुत बंदे बैठे मैं देखदा मैं दसदा नहीं हाँ इतनी अग बाल दे इतनी अग बाल दे इतनी कि मैं तकदा रहिंदा वां बैठा इस वास्ते समझा रहा आग इतनी ना बालो इस बच्चो इतनी आग बाल दे 12 महीने भी पाक साहब गुजर गए 24 घंटे भी फिर अग कैसी आई समझ सारियां नूं अग कैसी है।
जी नमाज का टाइम होए तो नसे जासन ओ जी असा तो बड़ा नमाजी कोई नहीं बाहर आसन ऐसी अग बालसन ना अल्लाह माफी दे बस जे कुछ खाओ पीओ तो हो सकता अंदर वो जाने ना मेदा ही कटिया जाए ऐसिया ऐसिया मिलावटा ऐसे ऐसे खान पीन मामला तजारत कारोबार जैसा जैसा किसी का काम है वो समझ लो जेड़ा कोई अग बालदा है आंदा एहतियात करियो फिर जोर तो बाद असर का टाइम आ जाता फिर खाना पीना घर भी आसी कोई झूठ बोलसी कोई बाहर झूठ बोलसी किसी का कर्ज देना उसी फोन आ जासी नमाज जोर पढ़ के लेटा उसी घर आखसी मैं तो लाहौर गया नवी अग हजूर ने फरमाया जोर तो बाद फिर जड़ी अग बालसी असर दी नमाज पढ़सी फिर अल्लाह वो अग बुझांदा है असर तो मगरब फिर किसी दे शादी ब्याह खुशी गमी कई मामला देन लैन वो कोई बुलासी तो कैसी मैं तो शहर ही चाहिदी हाँ या झूठियां कसमां चासी मेरे को पैसे ही नहीं झूठे मुआदे करसी असर तो मगर नवी अग जला दी बैठा मजे ना घर बिस्कुट खा रहे उसी चाह पी रहे उसी चाह भी खाली अजकल पीनी मुश्किल होंगी घर भी समझो वो नवी अग बल जाती हजूर ने फरमाया फिर ये जी अग मगरब पड़ेगा तो फिर बुझ जासी इसी तरह मगरब तो इशा का टाइम आ जाता उस कुछ ना कुछ मामलात समेटने होंगे रात को सारे दिन दे तो प्रॉफिट होएगा 10,000 कर्ज इलाज असी आओ जरा कोई उधार माल दे उस कसमां चासी अज ते पूरे दिन 500 रुपया भी नहीं बचा मैं नवी अग मगरब तो बाद दुकान शकान कारोबार बंद कर दिया घर आंदे आंदे नवी अग बाल दे सी हजूर ने फरमाया ये अग्गां बुझाने वास्ते नमाज़ां ही हैं पढ़ी जाओ आई समझ अग्गां बालदे या नहीं बालदे बंदे मेरे नाल बंदे आके गुफ्तगू करते तो मैं दिल ही सो रहा अग बाल रहा मैं क्या कहता अल्लाह रसूल नूं याद करो नमाज़ां पढ़िया करो भाई अक्सर सुनिया तुसी अल्लाह रसूल नूं याद करो नमाज़ां पढ़ो कलमा शिफ पढ़ो दरूद शिफ पढ़ो क्यों कहता मैनूं पता है जिहड़ियां अग्गां बलदियां नमाज नाल ही बुझसी ये जहरी अग पानी नाल बुझदी है ये नमाज नाल ही बुझसी अगे देखो कैसी प्यारी बात हजूर ने फरमाया जो शख्स इशा की नमाज पढ़ के सो जाए सुबह तक उस उत्ते कोई गुनाह नहीं नींद के अंदर चाहे वो ख्वाब देखे नींद के अंदर चाहे कोई बड़बड़ाए किसी को गालां कढे कुछ भी हो जाए या नींद की गलबे विच कोई कैफियत है उन्हां दा उस उत्ते कोई गुनाह नहीं लेकिन जिस सुबह आती फिर अगला प्रोग्राम देखो क्या होंगे हजूर ने फरमाया सुबह आती फिर एक फरिश्ता आ जाता है एक फरिश्ता अल्लाह ताला मुकर्रर किया हर बंदे नूं जगान वास्ते कहते ना कई दफा पक्के नमाजी सुते सा अचानक झटका जा लगा तो अख खुली सिर्फ 2 मिनट सा वजू किया फटाफट आया शुक्र है नमाज नहीं कज़ा हुई वो कौन होंदा है 2 मिनट पहले जगांदा रहिंदा पोला फिर झटका लगदा वो फरिश्ता होंदा है अल्लाह दे मोमन बंदे दी नमाज बचाने वास्ते फरिश्ता आ जांदा फजर वास्ते जिसा फरिश्ता आंदा जगांदा है हजूर ने फरमाया जिसा बंदा जांदा है ते वजू करदा है नमाज पढ़दा है फिर क्या होंदा ओ मरहूम मगफूर बख्शिश और मगफरत वाला बंदा बन जाता है आया 5 नमाज़ां दी समझ 5 नमाज़ां अज याद रखनियां नाल ये भी याद रखनियां 5 अग्गां भी जलांदे हैं जिहड़ा इशा पढ़ के सुबह तक सो जाता झूठ नहीं बोलता वो अमन ही आ जाता है जिहड़ा इशा तो बाद अजकल राती 1-2 बजे चंगे झूठ बोलते बह जाते वो रात सारी अग बालदे मैं जड़ी अग बालो अगली नमाज पढ़ो बुझदी जाती ये गुफ्तगू ज़हन विच रखनी है
کوئی بندہ نہ صبح سا بیان کرے سا آج دربار شی پڑھ لی کرو کہ بالو نمازاں پڑھ دے قرآن پڑھ دے وہ سمجھے جی داڑھی رکھ لیتی اسی بہت بڑے نمازیاں حاجیاں نیکاں پریزگاراں ساڑھے مقابلے چ نہیں پر جڑی اگ او بال دے نا اللہ معافی دے اس وقت کوئی بندہ فخر نہ کرے دنیا چ عاجزی دا مقام ہے ہر کوئی بچے کوئی آگ نہ کسی دے خلاف کوئی بالدہ ہوئے کوئی پروپیگنڈا نہ کردہ ہوئے کوئی جھوٹ نہ بولے کسی نو کوئی تکلیف نہ دین دی کوشش کرے اس واسطے کئی لوگ سمجھے سی پنجو ٹائم نماز پڑھ دیں بس ساڑی بخشش ہو جاسی بخشش ہونی ہے عمل دے نال نماز دے نال جڑے احکام ہیں کسے اپنے معاملات دنیا دے اور درست ہون گے تو بخشش ہوئے گی ورنہ ایک نماز لائے دوئی تک اگ بلی دوئی تو لائے تیجی تک اگ بلی ہے ساری عمر 12 مہینے 7 5 12 مہینے آگی بلدی روے تو پھر دے کسے وقت اگ خطرے ناک بھی ہو سکتی ہے ایک کمرہ وے صاحب ستھرا ہے اے دے اندر تھوڑے جے ہو لیا کے کولے جے جلا دے ہو لکڑی ایک دن 2 دن 3 دن تو کچھ اثر نہ ہو سی جے 6 مہینے مسلسل جلاندے رہو تے دیواراں کالیاں ہون گیاں یا نہیں ہون گیاں اسے طرح جے 12 مہینے آگ جلاندہ رہے پھر نماز تو بعد نماز پڑھے پھر آگ جلائے نماز پڑھے پھر آگ جلائے تے اندر کالا ہوندہ ہے یا نہیں ہوندہ وہ نماز جدہ اندر کالا سلطان العارفین بہو فرماندے ہیں دل کالے نالو منہ کالا چنگا جے کوئی سنو جانے ہو دے آگ بار بار کے اندر کالا سیاہ ہو جائے تو پھر مغفرت ہوئے گی بخشش ہوئے مشکل اس واسطے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون سورہ ماؤن پڑھو آرائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین سب معاملات چلتے رہیں تو غریب مسکین یتیم سارے معاملات لیکن فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون ایسے نمازیوں کے لیے ہلاکت ہے جو نماز میں ریاکاری کرتے ہیں پتہ لگا کہ نمازیاں نو اللہ پاک نے پکڑ کے چھنجوڑیا کہ نمازیوں اس گمان نہ رہنا سا بہت نمازیاں پریزگار نہیں اللہ زینہ ہم یراؤن و یمنعون الماؤن عام استعمال دیا منگنے تے چیزاں نہیں دیں دے اے کسی دے کرو کوئی بندہ لون مرچ مسالہ مانگ لے کوئی برتن مانگ لے کوئی اور استعمال دی چیز مانگ لے جھوٹ بول دیں دے جی ساڑھے کو لے ہی نہیں آج مکی یہ آج ہی مکی جس دن کوئی منگے اس سے دن مکی دی ہے پاویں اندر 5 کلو پہ ہی ہوئے چیز دینے مارو 5 کلو پاویں پہ ہی ہوئے کوئی چیز بھی جناز کھان پین دی کوئی مہمان آ جائے کسے دا تو کہ قسم جا سک قسم آج صبح ہی ناشتے دے ٹائم مکیا آٹا ساڑھے اندرو آٹا آج ہی مکیا پاویں ڈرمی پر ہی پہ ہی ہوئے مایا ہوئی نہ نمازاں دا کوئی فائدہ نہیں جیسے آج ہی مکی ساری گل کافی گفتگو ہو چکی سمجھ آ گئی اسی کافی بندیاں اس واسطے 5 نمازاں نال 7 فرض ہوئے تے 12 بن گئے 7 نال 17 رلے تے 24 ہو گئے تے 24 گھنٹے تے 12 مہینے پورا سال گزریا جان پھر بھی نہیں چھٹی پھر بھی دن رات جڑا اگ بالدا ہے وہ سارا نمازاں پڑھدا رہے فائدہ ہی کوئی نہیں اس وقت اللہ رسول نو یاد کرو تے مرشد دی غلامی اور فرما برداری چلو بس اے جڑی اگ اسی بالدے ہیں اس دا ہور بجان دا کوئی طریقہ نہیں اگے کدے سنیا سی یہ جی اگ نمازی چلاندے آج پتہ لگا اے حضور نے ارشاد فرمایا کوئی سمجھائے تو بندہ سمجھائے اس سے فرمایا صحبت مجلس پیر میرے بہتر جو کچھ میں عرض کردہ بیان کردہ مرشد دی صحبت جو سکھیا تھوڑا عرصہ مرشد دی قربت اور صحبت نصیب ہوئی 15-16 سال عمر سی 14 تو لے کے 16 تک
اس دور یہ اساں نال ہوندے سن یہ این جوانی سن میرا بچپن دا عالم سینہ تو ہی چھوٹا سن 2 سال بعد انہوں نے حکم ہو گیا بغداد شفا جو اپنے دادا جان کو گئے اتھو حکم ہو گیا مدینہ شفا جو بس پھر باقی زندگی انہوں دی سفر آخری پھر انہوں دا قیام کچھ عرصہ لاہور سندر آئے اتھے ضعیف العمری اور اللہ دے حکم دیتا ہے تو اتھے ہی بیٹھ کے اتھے ہی زہری اکھاں تو اوجل ہو گئے تو اتنی قربت نہیں ملی تو جنہ لوگوں نے مرشد دی قربت صحبت ملے کتنے خوش قسمت ہیں سانوں تے سمجھ نہیں سے اسی کچھ حاصل نہیں کر سکے کچھ لے نہیں سکے انہاں دی نگاہ کرم نال بس ہے جو کچھ ہے مرشد دی نگاہ سے جس وقت مرشد سامنے سی اس لئے عمر کم سی سمجھ نہیں عمر دے نال عقل اور سمجھ آندی ہے مرائل جو بندہ زندگی دے مرائل تو اس نو عقل سمجھ شعور دے اضافہ ہوندہ ہے جے صحبت اچھی ہوئے بے سمجھی وچ پریت لائی بے سمجھی وچ پریت لائی اکھ کھلی تے ٹر گیا مائی ساڑھے نال تے ہویا صاحب نہ ماں نہ باپ نہ کوئی چاچا نہ تایا نہ کوئی رشتہ دار تو مرشد دی ذات سی وہ بھی بچپن دے عالم اکھاں تو اوجل ہو گئے اور جتنا عرصہ یاد رہے وہ سفر اس واسطے اسی ادھر تے ادھر کہندے بس اپنے دل دی کیفیت دی بات کے دسی ہے جی بس میاں صاحب فرمایا قسم اللہ دی جھوٹ نہ بولاں برے عذاب جدائیاں کولوں اگلے لوکی دیندے گئے دعائیاں بس مرشد ہی مرشد ہر وقت دن رات مرشد ہر ویلے دل کبرایا ہویا تے کردہ یاد مرشد میاں ہر ویلے دل کبرایا ہویا ان میں بیٹھا اتھے تھوڑے سامنے میں نہ دنیا دی طلب نہ کوئی دل دے وچ خواہش نہ تمنا مرشد دی نگاہ نہ سب کچھ پر مرشد دی صورت ظاہری نہیں نظر آندی ہو صورت ہر ویلے دل کبرایا ہویا کردہ یاد سجن نو جی میں بلبل پنجرے اندر کر دی یاد چمن نو اسی مرشد عشق قید ہو چکے ہیں بس جرا مرشد عشق قید ہو گیا وہ جنت دے وچ اور اللہ دے نزدیک وہ آزاد ہو گیا بس مرشد دی قید سب تو چنگی ہے جس نو حاصل ہو جائے اس تو بڑی کیڑی چیز حضرت ابو بکر صدیق نو اپنے مرشد اپنے نبی دی قید نصیب ہوئی عشق نصیب ہو گیا اللہ تعالیٰ تھانو سانو سب نو حق سچ تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اور اپنے مرشد سچی غلامی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحابہ اجمعین مولا کریم پروردگار عالم جتنے بھی دربار شریف تے آندے ہیں سب نو با مراد واپس لٹا سب دیاں مراداں پوریاں فرما پریشانیاں دور فرما دکھ درد دور فرما یا اللہ دربار اتے آنے والیاں نو ظاہری باطنی روحانی جسمانی دینی دنیاوی یا اللہ سب الجھنا تو محفوظ فرما اور جو دل دے وچ خواہشاں لے کے آندے مراداں لے کے آندے یا اللہ پوریاں فرما تکلیفاں دور فرما مولا کریم پاکستان دی خیر فرما عالم اسلام دی خیر فرما مولا ہر میدان میں یا اللہ تو اپنی حفاظت اور اپنی رحمت دا سایہ سنو نصیب فرما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا نبینا
وعلى آل سیدنا نبینا فینا اجمعین برحمتک